کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم طائف دے علاقے چ گئے، انہاں نو قرآن سنان واسطے آمنہ دے لال واپس آئے نا، تے مکے دیاں کاٹیاں چ میرے اور تساں دے پیرو مرشد صبح دی نماز دے اندر قرآن پڑھ رہے نے، تے نصیبین ایک علاقہ ہے یار بار بار آواز آ رہی ہے، اے تیری مہربانی ذرا نہ آوے، نصیبین ایک علاقہ ہے جتھوں دے جن اڈے پھردے نے اور وہ لبدے پھردے نے کہ ساڈا آسمان تے داخلہ کیوں بند ہو گیا ہے۔ پہلا جنہاں نو اجازت سی آسمان والیاں دیاں گلاں سندے سی، لیکن جدو اللہ پاک نے اپنے محبوب تے قرآن نازل کیتا، اے جنات دا شیطانہ دا آسمان تے داخلہ بند ہو گیا۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار مکے دیاں کاٹیاں چ قرآن پڑھ رہے نے، تے نصیبین دے جن اڈے پھردے نے، اے لبدے پھردے نے، ساڈا آسمان تو داخلہ کیوں بند ہویا ہے؟ جدو انہاں نے نا میرے مصطفیٰ نو دیکھیا حضرت قرآن پڑھ رہے نے، تے قرآن نے اج بیان کیتا ہے، فرمایا وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوبا، اے قرآن نہیں سندے تے نہ سنن، مکے والے نہیں سندے تے نہ سنن، طائف والے نہیں سندے تے نہ سنن، اسی نصیبین دے جن بھیج دیتے نے، تسی قرآن پڑھ رہے ہو، جن قرآن سن رہے نے، اور کیسے ادب نال قرآن کہندا ہے فَلَمَّا حَضَرُوهُ، جدوں میرے مصطفیٰ دے نیڑے آئے، قریب آئے، آپس کہنے لگے انصتو بھئی خاموش ہو جاؤ، اللہ دا قرآن سنو، نبی پاک دا قرآن سنو۔ یعنی کہ اجے وہ مسلمان نہیں ہوئے، غیر مسلم نے، لیکن قرآن دا کنا ادب کر رہے ہیں۔ نبی علیہ السلام کرو قرآن سنیا نا، بالکل قریب ہو کے قرآن سنیا، فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ۔ جس ویلے قرآن پڑھیا گیا نا، اللہ دے پیغمبر فارغ ہوئے، یہ سارے جنات کلمہ پڑھ کے مسلمان بن گئے۔ تو قرآن دا ادب کرنا چاہیے، احترام کرنا چاہیے۔ میرے ذمہ مولانا عبدالسمیع صاحب نے موضوع لایا کہ نبی علیہ السلام دی گستاخی کرنے والے دی سزا کی ہے۔ دعا کرو اللہ اپنے محبوب دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ جنہ نبی علیہ السلام دا کچھ زیادہ ادب تے احترام کرے گا نا، اللہ دے نزدیک اینا ہی مقام اچھا ہے۔ تے جنہیں گستاخی کیتی، بے ادبی کیتی میرے مصطفیٰ دی، وہ بندہ دنیا تے بھی ذلیل ہے تے اگلے جہان بھی ذلیل ہے۔ اللہ نے اپنے مصطفیٰ نو مقام کنا دیتا ہے؟ قرآن کہندا ہے سورہ حجرات، فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والے ہو۔ ایمان والے کیڑے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، عمر فاروق، عثمان غنی، حیدر کرار، طلحہ زبیر، 1,44,000 صحابہ میرے مصطفیٰ دے۔ اللہ پاک کی فرماندے نے ایتھے مراد جناب صدیق اکبر، عمر فاروق۔ اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو، جدوں تواڈے کول میرا نبی ہوئے، تسی میرے مصطفیٰ دے کول ہوو، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، ویکھیا جے میرے مصطفیٰ دے کول اچھی نہ بولیا جے، جدی آواز میرے نبی دی آواز تو
اچھی ہوگی انتہبت اعمالکم تانوں پتہ بھی نہیں لگنا اللہ فرماندے نے میں تہاڈیاں ساریاں نیکیاں تباہ کر دواں گا اللہ نے اپنے مصطفیٰ نو اتنی شان عطا فرمائی کہ نبی پاک دے کول کوئی اچھی بولے قرآن کہندا ہے اودیاں نیکیاں ضائع ہو جاندیاں کیوں جی آج اگر نبی پاک ایتھے ہون تے کوئی بندہ لاؤڈ سپیکر چ بولے کیا وہ گستاخ رہے گا کہ ادب والا رہے گا نبی علیہ السلام دے کول اچھی کوئی صحابی بولے ایک صحابی دا نام سی حضرت قیس بن ثابت رضی اللہ تعالی عنہ یا ثابت سی دا نام نبی علیہ السلام دا صحابی سی تے اے دا بلارا نا اونجی اچھا سی قدرتی طور تے اے دی آواز اچھی مولانا محمد صاحب اے دی آواز قدرتی طور تے اچھی سی جدو اللہ پاک نے قرآن چ اے آیت نازل فرمائی کہ کوئی بندہ میرے محبوب دے کول اچھی نہ بولے جڑا اچھی بولیا اودیاں نیکیاں ضائع ہو جان گیاں اے اپنے گھر بند رہ گیا بند ہو گیا اپنے گھر کہندا ہے میں نبی پاک کولے نہیں جانا نبی پاک کولے گیا میری آواز اچھی ہو جائے گی میں گستاخاں چ لکھیا جاواں گا میں بیادباں چ لکھیا جاواں گا نبی علیہ السلام نے تھوڑے دنوں دے بعد پتہ کیتا نا آپ فرماندے نے او میرا صحابی کتے کہن لگے حضرت او دی آواز اچھی سی اس واسطے او تواڈے سامنے نہیں آندا جے میں اچھی بولیا کتے گستاخ نہ لکھیا جاواں اس واسطے او تواڈے سامنے نہیں آیا اللہ پاک دے پیغمبر نے فرمایا جاؤ اونوں جا کے کہہ دیو اللہ نے او دی قدرتی طور تے آواز اچھی بنائی ہے اللہ نے انہوں معاف فرما چھڈیا ہے تو نبی علیہ السلام دا گستاخ میرے مصطفیٰ دیاں دو بیٹیاں دے رشتے سیدہ رقیہ تے ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہما دوواں دے نکاح ابو لہب دے دوواں بیٹیاں نال ہوئے سی اللہ دے پاک پیغمبر نے جدوں نبوت دا اعلان کیتا ایک اللہ دی توحید دسی اے ابو لہب بے ایمان کہندا ہے اے میرے بیٹے ہو عتبہ تے عتیبہ نو کہندا ہے میں تواڈے تے تاں خوش ہاں میرے نبی نو اے کہن لگا جا کے نبی دے منہ تے آکھو اساں تیریاں بیٹیاں کوئی نہیں رکھنیاں ساڈے والوں طلاقی اللہ اکبر اللہ ایک تے نہ گیا او تیبہ بے ایمان چلا گیا جا کے میرے مصطفیٰ نو کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم ساڈے والوں تیریاں بیٹیاں نو طلاقی جتھے مرضی شادی کر لے اللہ اکبر اللہ تیاں دے معاملے ہی بڑے اوکھے نے نا دعا کریا کر ویرا اللہ جے بیٹیاں دے انہاں دی قسمت بھی چنگی بنا دے میرے نبی نے کدی بد دعا نہیں سی دتی دند شہید ہو گئے میرے نبی نے بد دعا نہیں دتی طیف والیاں نے انہیں بٹے مارے سرکار نے بد دعا نہیں دتی اج بیٹیاں دا معاملہ آیا ہے نا یہ معاملہ ہی بڑا اوکھا ہے میرے نبی فرماندے نے اللہم سلط علیہ قلب من الکلاب یا اللہ ایتا میرا چاچے دا بیٹا ابو لہب دا بیٹا پر انہیں میں نو پریشان کیتا ہے میں نو دکھ دیتا ہے یا اللہ جنگل دیاں کتیاں چکے دیتے کتا مسلط کر دے یا اللہ دیتے جنگل دیاں کتیاں چو کتا مسلط کر دے اللہ اکبر اللہ نبی علیہ السلام بھی اینو گستاخ رسول نو بد دعا لگی انہیں کر گیا یہ دا رنگ اڈیا باپ کہنے لگا کیوں ہے کہندا میں نبی پاک دیاں بیٹیاں نو طلاق دے آیا تے نبی نے میں نو بد دعا دے دیتی ہے کہندا یا اللہ اے دے جنگل دیاں کتیاں چوں کتا مسلط کر دین ابو لہب کہندا اینو پکا یقین سی کہندا ہن تینو گھر موت نہیں آئے گی تینو جنگل دے شیر ہی چیر کے کھان گے اے شام دے علاقے دے اندر تجارت کرنے واسطے جاندا ہے راستے وچ رات پے گئی ابو لہب کہندا ہے اے قافلے والے ہو میرے تواڈے تے بڑے احسان نے
آؤ نا میرے نال ایک نیکی کرو. یہ کہندے نے کی نیکی کریے؟ کہندا ہے میرے بیٹے نو محمد نے بد دعا دیتی ہے صلی اللہ علیہ وسلم. ایویں کرو سارا سامان کٹھا کر کے ٹیری دے اوپر میرے بیٹے نو سلاؤ, 4 چفیرے آپ بال لگا کے سومو, اس تو بعد 4 چفیرے اونٹاں دی بال لگاؤ. اللہ اکبر اللہ. انہاں بے ایماناں نے یہی طریقہ اختیار کیتا, سارا سامان کٹھا کر کے اوپر اپنے بیٹے نو سلایا, 4 چفیرے آپ بال لگا کے ستے, اس تو بعد 4 چفیرے اونٹاں دی بال لگائی. اللہ پاک نے جنگل چ شیر نو حکم دیتا, اوے شیر ایتھے کہ میرے مصطفیٰ دا گستاخ ستا ہے, بے ادب ستا ہے, جا کے توڑوں پھڑ کے چیر کے 2 پھاڑ کر دے. اوے نبی دا گستاخ بس کیویں سکدا ہے؟ مولانا لکھیا نا سڑ جائے زبان اس گستاخ نکارے دی, کردائے توہین جیڑا جگاں دے لاڑے دی, لعنت تمام اس تے رب جبارے دی, توہی نہ ملسو جگوں اونترائی جاونا, پیر حقانی دسے خواب سہامنا. کیڑا نبی سورج تے چن جدے حسن تے نے جھول دے, جس دا فرشتے بھی نہیں حکم عدول دے, زمین اسمان ایسے گل تے نے پھول دے, روضہ رسول چاہتی رج رج پامنا, پیر حقانی دسے خواب سہامنا. اے جے لیٹے ہی نے اللہ پاک نے شیر نو حکم دیتا, شیر آ گیا, انہیں اونٹاں دی باڑ کراس کیتی, اگے بندیاں دے منہ پیا سونگدا ہے. اے شیر نا اینا بندیاں دے منہ سونگ رہے ہیں, او گستاخ کیڑا اے ان سارے کانی آگ کر کے دیکھ رہے نے, تے چھال ماری چھلانگ مار کے نا سامان بھی ٹیری تے چڑھ گیا, تے انج کر کے نا وہ تابے بھائی مان نو توڑوں پھڑ لیا, تے زمین تے لیا کے نا چیر کے 2 پھاڑ کر دیتا. زبانے حال نل کیا جڑا نبی دا گستاخ ہے دی سزا انجی ہویا کر دی.